جام وصال دا پین والے عاشق مست جمال ہو روندے، در منگ ملنگ بے ننگ شودے صاحب در تے حال ہو روندے، ٹکڑے منگ تے شور بے پین والے غر کال مکال ہو روندے، سینہ ڈان والے وچ جنگ عالم شیر صفت قتال ہو روندے، عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جاندائی، ہر ایک نو قد پرکھ ہوندی کوئی لکھ تھی ایک پچھاندائی، او ہمت ہاریاں دا کم عشق نائی، کم شیر دلیر جوان دائی، عالم شاہ میں عشق دا کی دساں، سمرا دین اسلام ایمان دائی، زلف تے پیچ کمند اندر جدو پھس جائے پھر پھڑکنا کی، رکھی قدم جما کے عشق اندر سخت گھاٹیاں ویکھ کے تھڑکنا کی، جنہ پھا فراق دا گل پایا دس انہاں نو جانیاں جھڑکنا کی، لگی جاگ تاں کنی دی آس ہوئی، کچے دودھ نو عالماں رڑکنا کی۔ طارق لبیک یا رسول اللہ کے خلاف اپنے بیگانے جو برسر پیکار ہیں ان کے خلاف دعائے جلال حضرت پیر نیک عالم شاہ صاحب، دوتیاں نو کریں رد ربا، دوتیاں نو مراد حاسد بدخواہ کسی دا ویکھ کے برداشت نہ کرنا، خود کم کرنا نہیں تے جڑا کر رہے ہوئے او دے عیب کڈنے، خود ختم نبوت تے پہرا دیتا نہیں تے جنہ دیتا انہاں دے بارے گلاں کرنیاں، خود کدی یہ جب استقامت دکھائی نہیں، 12,000 شل کدی زندگی ویکھے بھی نہیں تے جنہ کھادے انہاں دے خلاف گلاں کرنیاں، جنہ 8 لاشاں فیض آباد ہو چکیاں اور باقی شہید کوئی کراچی چکے، کوئی 2 عالم شہید کروائے، کوئی جوان شہید کروائے، انہاں دیاں گلاں لوگاں نو سمجھ نہیں آئیاں، ساڑھے اتھے 12,000 شل بہ کے اسی کھادے، ساڑی گل کسی نو سمجھ نہیں آئی، ختم نبوت تے اسی پیرا دیتا وہ گل کسی نو سمجھ نہیں آئی، ساڑیاں گلاں کسی نو سمجھ نہیں آئیاں، منڈے دے جبڑے ٹوٹ گئے، اکھاں نکل گئیاں، پیٹ کٹے گئے اور منہ ٹوٹ گئے بچے دے اتھے فیض آباد، ساڑی کسی نو گل نہیں سمجھ آئی، پھر کہندے جی تسی ساڑے پیر صاحب دے خلاف گلاں کر دیو، میں کہا میں کوئی جلاں کسی دے خلاف گلاں کر، میں تو صرف آئینہ وکھانداں، میں تو صرف آئینہ وکھانداں کہ یار ساڑیاں اتنیاں قربانیاں بھی کسی نو نہیں سمجھ آئیاں، 12,000 اسی شل کھادے، ایک بھی انہاں زندگی چ کوئی نہیں کھادا، اتھے کسی نے ساڑی قربانی نظر نہیں ہے، ختم نبوت دی خاطر اتھے بیٹھے رہے، پھر بھی اس امت نے ختم نبوت دے ڈاکواں نو ووٹ دیتے ساڑے مقابلے چ، اسی اتنا ہی کہ اسی تک مقابلے کھڑے ہو گئے سی، پھر ختم نبوت دے ڈاکواں نو ووٹ تساں دیتے، انہاں ڈاکواں نال تسی اعلان کھڑے رہے، کوئی پیچھے کھڑے رہے، پھر ساڑے خلاف کیڑی گل دا صرف جرم اے وے خونے نہ کردہم و کسیرا نہ کشتہم، جرمم ہمیں کہ عاشق روئے تو گشتہم، نہ اسی بندے مارے نہ اسی زخمی کیتے، ساڑے تے منڈیاں دی گولیاں چل رہی ہیں سن تاوی میں کہہ رہے سی انہوں نے کچھ نہیں کہنا، اسی نہ کسی نو زخمی کیتا نہ قتل کیتا، لاشاں آسا چاہیاں، مسجداں ساڑیاں بند رہیاں، علماء ساڑے قید ہوئے، حافظ ساڑے قید ہوئے، قاری ساڑے قید ہوئے، مدرس ساڑے قید ہوئے، سید ساڑے نال قید ہوئے، بچے ساڑے نال قید ہوئے، معذور ساڑے نال قید ہوئے، اسی اے جرم کر بیٹھے کہ حضور دی عزت ہوتے پہرا کیوں دیتے؟ کم از کم یار اتنا تو سوچیا کرو ساڑے خلاف گل کرن تو پہلے کہ یار اسی اتھے اسے اعلان اتھے بیٹھے رہے، دور کھڑ کے او بڑی بڑیاں جناب عمارتاں تے چڑھ کے سانو گولیاں بھی مار رہے سن، وٹے بھی غلیلاں نال مار رہے سن، کیڑا ظلم ہے جڑا اتھے فیض آباد انہاں ساڑے نال نہیں کیتا، جڑے زخمی ہوئے انہاں نو ایمبولینساں وچ لا کے جتیاں نال انہاں ماریا، ٹھڈیاں نال انہاں ماریا، اسی تے پھر بھی کوئی نہیں چیخے، حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا، نوجوان انہاں پگڑیاں بدیاں ہوئیاں سفید تے انہاں نو جناب ایمبولینساں جو لا کے تے اتھے کٹیا ٹھڈیاں نال، اسی تے پھر بھی کوئی نہ چیخے، تساں تے مسیتاں بند رکھیاں، اتھے تاش کھیڈتے رہے مسیتاں وچ بیٹھ، یہ ساریاں گلاں تو اساں برداشت کیتیاں، ساڑی قوم نو ساڑیاں قربانیاں مولانا نہیں نظر آئیں، اے جرم کیتا
جرم ہمیں کہ عاشق روئے تو گشتا ہے جرم ساڈا اے وے کہ اسی حضور دی عزت دیاں گلاں کرنے ہاں حضور دے دین دیاں گلاں کرنے ہاں حضور دے جاہ جلال دیاں گلاں کرنے ہاں حضور دے غزوات مبارک دیاں گلاں کرنے ہاں حضور دے صحابہ دیاں گلاں کرنے ہاں آل بیت دیاں گلاں کرنے ہاں سلاطین اسلام دیاں گلاں کرنے ہاں جرم ساڈا اے وے کہ اسی جناب رنجیت سنگھ نو شیر پنجاب نہیں مندے اسی داتا علی اجمیری نو شیر پنجاب مندے مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔